اللہم صلی علی محمد وآل محمد. جڑا بانیان دا حکم ہے اللہ سیدادن شفاء کلی دے عطا فرمائے. تو جس ٹائم دا میں حاضر ہویا انہوں بار بار یہ لفظ استعمال کیتا ہے اور یہی بار بار انہوں دا حکم ہے، بلکہ انہوں دا بیٹا بھی ممبر تھے آ کے انہوں بھی یہی حکم لایا میرے ذمہ. بڑا ماریا علی دیاں دھیاں نو تسی موجود ہو جدو نہ آکھے گا. امام بارگاہ نا حسین دی دھی دے ناتے جتھے بیٹھے ہو اے حسین دی دھی دا گھر ہے. اے اس دھی دا گھر ہے جڑی پیو دے سینے دے بغیر سمدی نہیں. کڑی سونی ہائے کی تھی یار. سجاد سجاد دی بھین مسوم کو کوئی ایو جی موت ہے آئی کہیں ظالم ایندے دور لال ہے کہیں جھنکا نال. بسم اللہ میرا بابا اللہ توڑے وین قبول فرماوے. کیا بات ہے یار توڑی نوکرہ بابا، کیا بات ہے یار توڑی. کہیں ظالمین دے دور لال ہے کہیں جھنکا نال. ایک بندہ ہائے کرے اتنی نہیں میں حسین دی دھی دے دکھے نو میں اگلا لفظ آکھا تمور شہزادے تھوڑی مدد کرنا. میں پیادہ رہی ہے ساری زندگی شمر تو ڈر دی جائیں گھوڑے نال بھجائے سجادہ دے میں نہیں بھلنا جی میں قبر دے وچ دفع. ٹھہر بیٹھا رون دے زدہ جی بابا جی بابا. اللہ توڑا ماتم قبول فرماوے. توڑتا ہی ماتم دی صدا بلند ہو گئی. میں وقت ضائع نہ کراں گرمی دا موسم ہے دکھاں دی کہانی دی اگلے سمندر اچ پہلے گوتا لواں. اگلے ایک بند یاد آ گیا بڑا پرانا بند ہے. اے چٹیاں داڑیاں لے بزرگ اے جان دن میں توڑن بند سنا ماں بزرگان. کندیل کندیل اسلام دے کعبے دی جدوں بوجھ گئی شام وچالے ہویا شام دے وچ کوہرام بپا کھلے ہر مستور دے. یہ دے گھارے چولا دے یہ دے منہ زبان ہے دکھائے آوے. بسم اللہ کرام بابا بسم اللہ کرام. ایک ویڑ سگر دی ماں کی تاہر شیدہ چھوڑ خیالے روک پیا دی میرا مک گیا رشتہ شام دے وچ جڑا ہاں سیدان دے آدھی پتر کربلا سم گیا آدھی شام سم گئی. کیا بات ہے یار. بڑا سونا استقبال کیتا ہی بار بار پی صدر شہران دا حکم آئیو نہ کھا دو ساڑھی مرضی دے حکم ہے یا علی اکبر پڑھ فضائل نہ پڑھ یا حسین دی دھی دا دکھ پڑھ فضائل نہ پڑھ. تو پھر کافی سارے دوست بیٹھے ہیں جنہاں ہوتے بے کے آکھا بھی ساڑھا دل ہے حسین دی دھی دا دکھ سنی. دنیا تے آئی جڑے محنت پسند لوگ ہو گواہی دینا میری یہ حکم ہی نہیں تھی. دنیا تے آئی بابا ہی رننا ماں ہی رننی. علی دیاں دھیاں نو پتہ لگا حسین روندہ ہے بھرا دے چہرے دی عاشق ٹر پئی. پھالی علیہ میں منتہ کرن دا دی نہیں میرا کم ہے میں لفظ آکھاں کم از کم جے تو اولاد اللہ تیری ہائے ضرور آ جاوے. بھرا دے چہرے دی عاشق بھرا دے سامنے بیٹھی بے کے پہ دی کائنات نو درس دیندہ ہے ساڑھا ویڑھا.
دھی دی آمد تے رننا ہے. شبیر فرمایا میں دھی دی وجہ تو نہیں رننا. تو حسین فرمایا کیوں رننا ہے؟ کوئی ہائے کرے تو جملہ کھاں اولاد اللہ ہائے کر سی. شبیر فرمایا میں نے دے دکھ روا گیا. دھیاں نہیں روئیں دیاں، دھیاں دے سید، دھیاں دے دکھ روئیں دن. شبیر فرمایا میں نے حسین فرمایا میں نے دھی دے دکھ. جی مہربانی بھائی میں نے دکھ روا کر میں شامل کر کے وین کر سا. اور میری کوشش ہے کم کم حسین دی دھی دے ویڑے چ بیٹھے ہیں کیونکہ نا اس بارگاہ دا اس جا دا حسین دی دھی نال منصوب ہے. تو میں چاہنا حسین دی دھی دے دکھاں کچھ گلاں تیرے حوالے کیتی ہیں جان. تو شبیر چایا، چاہ کے شبیر فرمایا آلیا تو میری بھائی والے اے دکھاں تیری بھائی والے. میرے بات تو میری بھائی والے اے دکھاں تیری بھائی والے. حسین فرمایا کیویں؟ بزرگو دعا فرمانا. حسین فرمایا کیویں؟ کافی لمبی چوڑی تفصیل ہے، کم از کم 4-5 گھنٹے لگ دن حسین دی دھی دا منو ان دکھ پڑیا جاوے. کو تھوڑا نہیں ماریا حسین دی دھی نو. انہیں چو کچھ حصے تیرے حوالے کر دے. شبیر فرمایا وطن چھڑے سے تیرے نال چھڑے سی، مکے پہنچ سے تیرے نال ہو سی، مسلم دے قتل دی اطلاع مل سی تو رو سے تیرے نال رو سی، عید دا دیاڑا ہو سی تیرے بھنے جے قاتل دیاں منتاں کرے سن تو رو سے تیرے نال ہو سی، 2 محرم کربلا پہنچ سے تیرے نال ہو سی، خیمے پٹی سن تو رو سے تیرے نال ہو سی، پانی بند ہو سی تو تسی ہو سے تیرے نال ہو سی. کوئی ہے عزادار جڑا ہائے کرے دامین دا دن چڑھ سی. شبیر فرمایا تو پوتر دے سے بھرا دے سی جڑا آجے ہائے نہیں کر سکیا. شبیر گڑندہ آیا علی دی دھی ہوندی آئی ایک مقام کے حسین ہاتھ چاہ کے ماتم کیتا. بھرا دا ہاتھ نب کیا دیئے روندہ کیوں ہے تے ماتم کیوں کیتا ہے؟ شبیر فرمایا ایک منزل تے تیرے نالوں ودھ ویسی. حسین فرمایا کتھے رو کے شبیر فرمایا تو 70 قدم تے ہو سے 7 قدم. شاباش شاباش قرلا کے لونا گرجے میں جنا دیا تے حیدرآباد. ایک منزل تے تیرے نالوں ود ویسی تو 70 قدم تے اے 7 قدم تے تو اتھے قرآن رکھ کے اکھے نہ مار. اے 7 قدم تے خنجر چاہ کے ہاتھ پیسی اے خنجر چاہ ہاتھ پا کے منتاں کر کے اکھسی نہ مار. ایتھے حسین بڑا ہی رنا اور پھر پیو تے دھی دا پیار بڑا. حسین سینے تے سمایا معمول بن گیا حسین دی دھی دا. نام دادی دے نام تے آئی، نام دادی دے نا چھوٹے بچیاں واسطے نام دادی دے نام تے. ہاں سکینہ پیو پیار نال سڑیندا. آ میرے سینے دی ٹھنڈک، آ میرے دل دا سکون، آ میرا سکون میری بیٹی. اور پھر پیو دے سینے تے سمیا. ایک بزرگاں دا جملہ یاد آ گیا. بیٹھ جو بیٹا مصحف پہ پڑھ دا. بزرگاں دا ایک جملہ یاد آ گیا توڑے استاد محترم دا درجات بلندن سلطان الذاکرین جنہ دا نا لے کے مجلساں دی روحانیت ود ویندی ہے. مور والا جملہ ہے انہاں فرمایا ایک دن حسین سفر تے گئے نا تے ہٹے شبیر واپس تے اصغر دی ماں بوئے تے کھڑے. شبیر فرمایا ایتھے کیوں کھڑے؟ تو رو کے پیدی جڑن دے تو ساں گئے انہاں اے سمدھی نہیں. مہربانی سونا بھی اے ستی نہیں تو میں لے کے کھڑی ہاں. پھپھیاں آکھیا نے، بھراواں آکھیا نے، میں آکھیا نے پر روندی ہے سمدھی نہیں. حسین چایا ایتھو تائیں انہاں دا جملہ آگے ایک جملہ میں یادہ پھر اگے جملے دی تفصیل کردہ. انج چاہ کے شبیر نا اے ایتھے ہان اللہ آیا. بسم اللہ بابا. صاحب روائندہ ہے جیڑی پیو دے سینے تے سمدھی نہیں شام تے زندہ کی میری. ہائے میں سرکے دل دکھان دے درد ہوندے نا جی. ہر دل اچ حسین دی دھی دے دکھان دا بڑا وکھرا وکھرا رمان ہے. چلو اتنی ہائے کریا نال اللہ مومن گواہ بنے. دیوانہ صاحب میں جملہ آکھاں ایتھو چاہ کے شبیر دھی نو ہاں نہ لایا. جتنی دیر اچ میں تین دسے ہے نا اتنی دیر اچ سم پئی. مہربانی جنہ ہائے کی تھی جدی اولاد ہے او دی ہائے ضرور آگئے. افاق آباد رو مولا سلامت رکھے اللہ رشان دے رنگ لاوے. والدین دا سایہ ہوئی اے انج کر کے شبیر ہاں نہ لایا. اور پھر شبیر دھینو نا بابا ایتھے جعفر پیر ایتھے سر رکھ کے نا انج کر کے شبیر نیڑے منہ کر کے کھے معصومہ بیٹا سمدھی کیوں نہیں؟ بابا تیرا سینہ نہیں لبنا بابا میں نندر نہیں اندی. معصومہ اگر تو آکھیں
بڑا پرانا جملہ ہے. اگر تو آکھیں اج دے بعد تینوں ایک ہور سینہ گول دے ماں بابا کیڑا اکبر نیڑے آنا میرے جی بابا معصومہ اگر میں گھر نہ ہوا تو اکبر دے سینے تے سم گئی کر. بڑی پرانی سطر ہے. اور اس جملے دے بعد اگر ممبر چھوڑ دے وہاں تو معاشر تے رونا چاہویں تے جملہ کافی ہے. پیو دے بعد پھر حسین دی دھی ستی سننا بھائی. حسین فرمایا اکبر اج دے بعد اگر میں گھر نہ ہوا بہن نو سینے تے سماویں معمول بن گیا. کدے اکبر دے سینے تے کدے بابے دے سینے تے 28 رجب مدینہ چھوڑیا کدے اکبر دے سینے تے کدے بابے دے سینے تے مکے پہنچے کدے اکبر دے سینے تے کدے بابے دے سینے تے. ہے کوئی ادادار ہائے کرن والا لیا قرآن میں سر تے رکھ لینا. کربلا پہنچے کدے اکبر دے سینے تے کدے بابے دے سینے تے پانی بند ہویا کدے اکبر دے سینے تے کدے بابے دے سینے تے. داوی دا دن چڑھیا اکبر ماریا گیا. پھر جدے جدے بابا جا رہے ہیں بابے دے نال نال کوئی ٹر دیئے. ہلکے دے ماتمی نال میری گلے تے آئی ہے نا شام غریباں. ایسا جملہ کیا شہیدان دیا لاشاں تڑپ گئیا. پیو دی لاش تے بے کے بیادی تسا فرمایا ہی جدو میں نہ ہوا اکبر دے سینے تے سم گئی کر. ہی پچھڑ آئیے نہ تو لب دائے نہ اکبر لب دائے ڈسا یتی شابہ. سونا ماتم لگ دائے ماتم سونا لگ دائے داران جی بابا جی بابا جی بابا جی بابا اللہ توڑے وین ماتم قبول فرم. دھی پچھڑ آئیے نہ تو لب دائے تے نہ اکبر لب دائی. دھی پچھڑ آئیے ڈسا یتیم مٹیاں تے کیویں سمدن بابا. ادھا جملہ اتھے چھوڑاں گا. ادھے جملے چی سارا تفصیل دا جملہ ہے. ہائے میں صدقے جاؤ میں صدقے جاؤ. پیو دی لاش تے بیٹھی جوانا صاحب صادق شاہ جی جملہ اگلا آکھا. پیو دی لاش تے بیٹھی بے کے اٹھی تے زخمی ہے. اتنا ہی میں سمجھاڑا ہی جتنا سمجھا. پیو دی لاش تے بیٹھی بے کے اٹھی تے زخمی. پھر کنہ تے ہاتھ رکھ کے ٹر پئی. پھر خیمیاں نو آگ لگ گئی. پھر دامن نو آگ لگ گئی. پھر ایک واری دھوں اتنا ہو گیا جو علی دیاں دھیاں حسین دی دھی نو لبھیا. بہت شکریہ جنہوں نے سمجھا. یاران دا دن چڑھے ہر بی بی دے ہاتھ ہنج بدلے. حسین دی دھی دے ہاتھ ایتھے سارے راہ جتھے انہاں دا دل کرے حسین دی دھی نو مارن. تر پئی ایک دن سجاد کو لئی بڑا اوکھا جا جملہ ہے. سجاد بھرا بہن پہ پوچھ دی گئی قافلے چ بچے ہور بھی ہیں. سجاد جملہ سمجھنا اور اتنی ہائے کرنا تیری ہائے ممبر تائیں پہنچ جاوے. سجاد قافلے چ بچے ہور بھی ہیں. سجاد اگر میں نظر نہ آواں پہلے میں نو لبھ دین پھر میں نو مار دین. بہت شکریہ جنہوں نے اس غلطے ہائے کی تھی. تیری نسل آباد ہو گئے آپ نے بیٹھ کے پہلے پہ سید آدھا پہلے میں نو لبھ دین پھر میں نو. سجاد بچے ہور بھی ہیں یہ میں نو کیوں مار دین. امام فرمایا شمر کمینہ میری بہن پہ یادی قافلے چ بچے ہور بھی ہیں. میں نو مارن دی وجہ ہس کے پیادہ میں انہوں نہیں ماردہ میں تیرے بابے نو مارنا. امام فرمایا بابے نو کی میں مرے نے ان تا کربلا تیرا ضربہ نال مارے آئی. آدھا نہیں کربلا تو ہون تائیں میں مسلسل تیرے پیو نو پہ مار رہا. امام فرمایا کی میں ہے کوئی اولاد اللہ جڑا ہائے کرے سین دے بیڑے جبائے کہ میں سین اگی اپیل کردہ دینو ہائے دی توفیق دے وے. امام فرمایا کی میں آدھا کربلا دے میدان اچ میں 13 ضربہ ماریاں تیرے بابے اوف نہیں کیتی کہ جدوں آئیے نا تیری بہن میں خنجر رکھ کے ایک ہاتھ نال ہو دے دو میں ہاتھ نپے دوسرے ہاتھ نال میں تماچا ماریا. جیڑا خنجر تلے نہیں بولیا ہکو تماچے تے تڑپ کیا دے عباس میری دھی چھڑا. عباس دا جدو دل کر دے ہاتھ نالے تے ایک واری سر تے ماتم آ جاوے یار. عباس میری دھی جی بابا عباس میرے مان مک گئے. ہے تھوڑا جا مشکل ہے سخت ہے اوکھا ہے جملہ لیکن پڑھدا ضرور ہے کیونکہ آ سامنے گیا. اوکھا جملہ بس لگ دے میں کوشش کر دے میں نہیں پڑھ لیکن آ گیا میں پڑھ دینا. شام دے بازار اتنا رش ودیا کہ ایک گھوڑا نہ رش دے ڈر تو رک گیا. ایک کمینے لوہے دا تازیہ نہ چاہ کے نا 3 واری گھوڑے دے منہ تے مارے تے دوسرا کمینہ ہاتھ نپ کے دے حیا کر تینو شرم نہیں ہمدا. اس کہا کیوں میں کی کیتے اس کہا حیوان نہیں پہ ٹر دے تے منہ تے کیوں مارے.
مہربانی مہربانی جڑے جلدی سمجھ گئے ادھے جملے سمجھ گئے ہو نہیں پیٹرودہ تے منہ تے کیوں مارے ہو سکا کیوں ہو سکیا تے نہیں پتا ہر حیوان منہ نال اللہ دی تسبیح کردہ ہے کوئی شیعہ جڑا ہائے کرے انہوں غازی دی قسم معصومہ رو کے پیدی سجاد انہوں آٹھ موی قرآن پڑھ دی سجاد دا جدوں دل کردہ انہوں والا تمت دے تے شابات نسلان دی خیر ہوئے نسلان دی خیر ہوئے ایڈی گرمی چیڈا سونا رون والے پھر شام چو زندان ملے اتھے بھی ایک حصہ چھوڑ دیں شام چو زندان ملے جندی چھت کوئی جندی میرے بار میں امام زیارت نا یہ فرمیندہ میرا سلام انہاں دادیاں تے موسم دی تبدیلی دی وجہ تو جنہاں دے چہرے آندے رنگ بدل گئے شام چو زندان آئی جندی چھت کوئی نہیں حسین دی دھی دے بابا وین پھر وین ایڈے اوکھے کر دی آئی جو شام ہلے ہے وکھرے وکھرے علاقے ہیں وکری وکری شہادت دا دیہڑا منایا جاندہ ہے حسین دی دھی دا مطلب پہاڑ اکثر 29 محرم ہے یہ ساڑھا جڑا جتنا توڑا جی ٹی روڈ ہے اس 13 سفر ہے اور ریاست کچھی دے ایریے 5 ربیع الاول زیادہ بہت زیادہ لیکن جڑی زیادہ منائی جاندی ہے دنیا وہ 13 سفر بھامیں 5 ربیع الاول بھامیں 29 محرم تے بھامیں 13 سفر آخر مر گئی آخر دکھاں تو جن چھڑا کے ٹر گئی بابے دی ماتم داغ چلو 13 سفر زیادہ منائی جاندی ہے 13 سفر دا دیاڑے نے شروع کر لینے کہ 13 سفر دا دن چڑھیا آج حسین دی دھی دے وین وکھرے ہیں یہ تیرے علاقے دی پہچان آئی اللہ دے بچیاں دے نصیب اچھے کرے صدن فرباس گوندل مرحوم دے اس حسین دی دھی دا ایک وین پڑھے اتھے آئی جتھے میں ممبر تے پڑھ رہے ہم سیالکوٹ انہاں میرے بعد پڑھنا میں کیا حسین دی دھیا دی بابا تیرے قاتلہ نہیں اندھیاں نرم بستریاں تے سمدھیاں بابا میرا پتھران دا سرانا منہ تے ماتم کر کے دے سید ایک جملہ میرا سن میں پڑھ دیں بے گیا انہاں میرے کانے جملہ کیا صادق پیرنجے دروازہ دیوانا سے میں ٹر پیا میرے پیچھے آگے میں نے دن تو سید ہے میں امتی ہوں تو پڑھ سکتا ہے میں پڑھ نہیں سکتا اس جملے دے بعد لاشا چاہیے مجلس چو میرے لی نہیں کم از کم مودی بلندی درجات لی ہائے کر لینا ہو سکے شام میں چلو کے دیئے بابا تیرے کپڑے عرشہ تو آئے اکھی کھول میرے چولے نو آگے لگ گئی بابا تو جبریل نے ہاتھ نہ لے تے ماتم آ جاوے یار بابا تو جبریل نے پران تے سمداری ہیں اکھی کھول میں مٹی تے سمدھ مرحبا مرحبا جی بابا جی سے تو پھر جڑا 13 سفر دا دن چڑھیا بسم اللہ کر جڑا 13 سفر دا دن چڑھیا او دن ہی وکھرا ویڑا دا آئی زندان انج ٹر رہی انج ٹر رہی دیواران دے آسرے لے کے علی دیاں دھیاں آکھیا مسومہ اسی چاوی نہیں پھوپھی آج میں بابے نو ملنا علی اصغر دی اماں مسومہ آنا ماں دی جھولی حاضر ہے میں بٹھا ماں میں رو نا نہیں اماں آج میں بابے نو ملنا سجاد ہے مسومہ میں چاہاں نہیں سجاد دعا مانگا جو میں نو بابا ملے کہ ہے کوئی اولاد اللہ جڑا ہائے کرے سجاد بھین دے گلے بائی پائیاں بائی اور انج بیٹھا سجاد یہ میں نمازی تشہد باندھ ہے ٹھڈا صاحب بھر کے پیدن تو میری غریبی تے رو میں تیری یتیمی تے رو میں صدقے جاوا میں تینوں بابا نہیں ملا سکیا کچھ بندے حیران ہیں میں چاہنا سارے شامل ہو تے وین کرا تو پھر حسین دی دی جدو آکھے نا تو میری غریبی تے رو میں تیری یتیمی تے رونا اے انج کر کے آسمان دا ڈٹھا اے مومنہ واسطے بھی عمل حسین دی دی دسے اے انج کر کے ویک کے پیا دی اللہم جدتی اللہ تین میری دادی دیاں ترٹیاں پسلیاں دا واسطہ آج میں نوں بابا ملا آج حسین علیہ السلام دی دھی دا اے وین نہیں مکا طاہر بن عبداللہ سپاہی جڑا حسین دے سر دا پارا پہ دین دے طاہر دے جس حسین دا سر جس صندوق اچھے اتھے وہ پارا پہ دین دے آدھے میرے ویدھیاں حسین علیہ جڑا صندوق آئیو دا دروازہ کھل گیا حسین دا سر اڑیا اے چھت نال حسین دا سر رک گیا تے رخ پھریا نے قید خانے علیہ پاس عالیہ میں روز آدھا رہی ہاں میری دھی نہ روے
میری معصومہ کہہ روائیے اتھوں حسین دی دھی آکھیا بابا اتھوں حسین آکھیا معصومہ تے دیواراں ہلیاں تیر دوڑیا کمینے نو آکے ہن سمجھ آئی نے حسین دا سر کیوں دیتا ہے کمینے نو آکے پیدے اگر 5 منٹاں دھی نو پیو نہ ملیا تیری شام غرق ہو جاسی پھر امام نو بلا کے پوچھے نے سجادے جڑی روندی ہے کون ہے فرمایا کوئی ایک روندی ہے پھرا والی پھرا نو روندی بابے والی بابے نو میرے والی بابا آدھا جڑی بابا بابا کر کے روندی فرمایا میں غریب دی بہن ہے چپ کرا سیدہ دے بابے دا سر دے آج دے بعد نہیں روندی ہس کے دے کوئی گرنٹی امام فرمایا نہ ہوسی تے نہ شاباش شاباش اجرکم من اللہ نہ ہوسی تے نہ اللہ جانے سر کیویں ملیا پتر کھڑائی دربارچ تو بابا جی سر دا اشارہ کیتا نے سر دیو ایتھے بھی جملے چھوڑ دا جڑا وقت ہے اسے وقت چھوڑ دے ساں قبلہ نو بھی یقیناً اگے جانا ہر ذاکر نو جلدی اوہو میں صدقے جاواں اے انج کر کے پیو دا سر چایا تے بابے دے چہرے تے ڈٹھی ہے دھوڑ ایتھے رکھ کے نا آباد دامن نال چہرے تو دھوڑ صاف شروع کی بابا صحیح تھوڑی ایک کو رپیٹ کرنا وینڈ کریے بابا بابا ہو میرا جاگدہ بادشاہ بابا ہو میرا جنت دا بادشاہ بابا ہو میرا کسے نو کچھ نہ کھڑا لا بابا کوئی جملہ سمجھے تے آکھاں میرا اس رات مارے آج اتھو کوئی بھی نہیں لنگدا اکھا کھول میں تیرا پتر سجا دا تے بڑی مشکل حسین مہربانی بابا پہلے وینڈ پہ کردہ بڑی مشکل حسین اکھاں کھولیاں سجا دے سجاد تیری داڑھی چٹی ہو گئی بابا داڑھی تے توڑی بھی چٹی سجاد میں اکبر چاہیا میں اصغر چاہیا میں قاسم چڑیا آدھے بابا کربلا دے میدان پتر جانا سوکھا ڈٹھی ماں ٹردی بدماشا وچا گیا کھیا رنگا بدلائے ڈٹھے نچ دے قاتلہ جدہ ہاتھ نالیو دا ماتم آوے میں 3 منٹ دی بقایا مجلس بڑا میں سلام پہ کردہ دنیا میرا امام سر لے کے زندان دے دروازے تے آیا سیدہ دے معصومہ جلدی بابا ملن آیا 3 باری اٹھی پھر جھڑ پیا دیے سجاد میں اٹھ نہیں سکتی سجاد میری طاقت مو گئی ہے سیدہ دے بابا بالکل سامنے ہاتھ ودا کے بھیا دیے دھیرو لگئی ہے ویچ جنگلہ دے اسمت دا پا کنگینا مینو چھوٹی کردڑا نوکر بابا جدا ہاتھ نالیو دا ماتم آوے میں ویڑ کرا سیدہ دے بابا بالکل سامنے ہاتھ چاہ کے پیو دے چہرے چلایا لے آدھی بابا باقی گلنا بعد جہے گلنا جواب دے پھر آمدی جاگیروں میں مان کنو ہوندے سیدہ دے بہنہ نو پیو دے موت مورا کیا دی علی اکبر دی جاگیر چھ بابا مینو شمار تماچے مارے میں تیری لا جوڑا یو ماتم تے جوڑا یو بیڑا تے ایک ویڑ ہور کردہ سلام پہ کردہ سیدہ دے معصومہ اکھا کھول بابا بالکل سامنے پیو دے پاسے کیا دیئے کی میں دیکھا چاہ ہر طرف اندھیرا بابا تیرے وانگو میری دید مکھد جی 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 اللہ ماتم قبول کرے روک بھیا دی کی میں دیکھا اچھا پھر آپ آئے کی میں دیکھا اچھا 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 نہ کرا اتنے نیزے مار تور دیا سہارے دادی وانگو بابا میری کمر تیری بچڑی کن گھر نہیں کہ گلہ بدانا تیرا سینہ اللہ مان اللہ مان اللہ مان اچھا تھوڑا دل ایک وین حوصلہ بھائی حوصلہ موت مرشہ دینا لے قرآن میں شرک رکھ لینا سیدہ دے معصومہ بابا پہ پوچھدائی تیرے سا بڑے اوکھے روک بھیا دی بابا آسا موکہ گئے پسلیاں بھی کٹ گئے دادی وانگو پاستے جو ہاتھ ہے ادھی بابا میں زخمیاں
میں آ رہا